السلام علیکم بچوں، آج ہم سیکھیں گے پے پاؤں پے پیالہ، پے پاؤں پے پیالہ، پے پاؤں پے پیالہ، پے پاؤں پے پیالہ، تے تالا تے تربوز، تے تالا تے تربوز، تے تالا تے تربوز، تے تالا تے تربوز، ٹے ٹوپی ٹے ٹریکٹر، ٹے ٹوپی ٹے ٹریکٹر، ٹے ٹوپی ٹے ٹریکٹر، ٹے ٹوپی ٹے ٹریکٹر۔ دوبارہ پڑھتے ہیں، پے پاؤں پے پیالہ، پے پاؤں پے پیالہ، پے پاؤں پے پیالہ، پے پاؤں پے پیالہ، تے تالا تے تربوز، تے تالا تے تربوز، تے تالا تے تربوز، تے تالا تے تربوز، ٹے ٹوپی ٹے ٹریکٹر، ٹے ٹوپی ٹے ٹریکٹر، ٹے ٹوپی ٹے ٹریکٹر، ٹے ٹوپی ٹے ٹریکٹر۔ ویڈیو پسند آئے تو ہماری ویڈیو کو لائک کریں، شیئر کریں اور ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں۔ ملتے ہیں نیکسٹ ویڈیو میں۔ اللہ حافظ۔